اور موسیقی نو روح دی غذا کہن والیا اور موسیقی نہ محبت کرن والیا اور موسیقی تے رقص کرن والیا موسیقی تے انجوائے کرن والیا یاد رکھ لے موسیقی لے کے جام دیئے نحوس ملے اور موسیقی لے کے جام دیئے اللہ دیاں نافرمانیاں ملے موسیقی لے کے جام دیئے گمراہیاں ملے موسیقی لے کے جام دیئے شیطان ملے اور موسیقی لے کے جام دیئے دل دی آوارگی ملے موسیقی لے کے جام دیئے نفاق ملے موسیقی لے کے جام دیئے رحمان دی نرازگی ملے نبی پاک دی نرازگی ملے اور موسیقی لے کے جام دیئے اللہ رب العزت دے قہر ملے اور موسیقی لے کے جام دیئے رحمان دے غضب تے غیظ تے غصے دے ملے اور موسیقی لے کے جان دیئے رحمان دی پکڑ دے ملے لہاریو میرے جوانوں تے بھائیو سن لو ذرا بڑی محبت نال موسیقی لے کے جان دیئے اینا کرنا تے اس دل نو زنام والگ لے کے جان دیئے شہوت وال لے کے جان دیئے اور موسیقی بندے نو گمرائی دیاں رامان تے چلا دیں دیئے اور موسیقی شیطان دا یار بنا دیں دیئے اور موسیقی بندے نو گندہ بندے نو نپاک بندے نو پلیت بندے نو غلیظ بنا کے رکھ دیں دیئے اور موسیقی یاد رکھنا گمرائی دے رامان تے پاکے باطل دے رستیاں تے پاکے تے سیدھا رحمان دی جہنم چلے جاندی ہے اللہ رب العزت دی پکڑ اور رحمان دی آگ والے لے جاندی ہے اور قرآن نے بھی تے دسے آئے نا آسمان تو آواز آؤں دیاں نے انہاں لوکاں دی گل جڑے موسیقی نو پسند کر دے اور کدی پیسے لا کے تے گلوکاراں نو بلا لیندے نے اور پیسے لا کے اپنے فنکشن تے شادی تے محفل تے کر دے اندر بڑے بڑے سنگراں نو بلا لیندے نے اسی جی اپنی کلونی دا افتتاح پہ کرنے اور اسی بلا رہے ہیں فلان سنگر نو بلا رہے ہیں فلان گانے گانے والے نو بلا رہے ہیں اسی مشہوری کرنا چاہنے ہیں فلان ناچ تے گانے اور سنو پیسے لان والے ہو خریدن والے ہو قرآن پاک دے اندر واضح گلاں نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَوْٹانا 21واں پارہ کھولنا قرآن ایویں میرے تے شک نہ کردہ روی رب دا قرآن تے 21واں پارہ ہے سورہ لقمان کھول کے ترجمے نال پڑھ لے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَنْ سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ فرمایا جڑے خرید دینے اور پیسہ لگام دیتے موسیقی خرید دینے پیسہ لگام دیتے سنگر بلا لیں دینے فرمایا انہاں دا انجام اور او لوگ کئی ایسے بھی تے ہویا کر دینے آج شادی دا انتظام اے فنکشن ہے آج خوشی دا موقع ہے تُساں کتے کاری صاحب نو بلا لیا ہے تُساں کتے مولوی صاحب نو بلا لیا ہے تُساں کتے قرآن اور ذکر دیاں گلاں تُساں کتے سنا خان مصطفیٰ نو بلا لیا ہے ولا ابتے بھی جج دے ابتے تے رولا پہنا ہے ابتے تے اللہ گلہ ہونا ہے ابتے تے بڑا تماشا اور نا سونے یاد رکھ لے فرمایا جڑے لوگ مذاق اڑام دینے وَيَتَّخِذَهَا هُزُوًا لَهُمْ عَذَابٌ مُهِينٌ فرمایا ایسے لوگاں لئی میں عذاب تیار کیتا ہے ایسے لوگاں لئی میں دردناک عذاب تیار کیتا ہے سن لو ذرا اگلی گل سن لو تیار کر دے جانا حبیب کبریات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا دنیا دے اندر دو ایسیاں آوازاں نے جنہاں تے رب نے لعنت کیتی ہے اور جڑیاں ملعون ترین آوازاں نے فرمایا اور جتھے بھی ہون انہاں تے لعنتاں برسدیاں رہندیاں نے او کیڑیاں کیڑیاں آوازاں نے فرمایا ایک آواز ہوے اور رب نے بڑی پیاری آواز دتی ہے رب نے بڑا خوبصورت آواز دیتا ہے اے آواز بھی رحمان دی نعمت ہویا کر دیئے پر جدوں اینو بولتا ہے جدوں زبان نو بولتا ہے گندے گندے گانے گاندہ ہے موسیقی دا انتظام کردہ ہے اینا تانل جناب موسیقیاں بجاندہ ہے ڈھول ڈمکا تے دیگر جناب بڑے فخر نالے بجاندہ ہے فرمایا جس زبان چو جس آواز چو گانا نکلے اللہ رب العزت نے اس تے لعنت کی دیئے رحمان نے ہوتے تے لعنت برسائیے اور دوسری آواز لاہور والے سننا ذرا دوسری آواز ہوئے اور جدوں دکھ آ جائے اور جدوں غم آ جائے تے واہ ویلا کر دیئے اچھی اچھی آواز نال رونا تے رب دی نام فرمانی والے جملے کہنا واہ ویلا تے نوحے پڑھنا فرمایا ہو دے تے بھی لعنت نہ برس دیاں رہ دیاں نے اے دو آوازاں تو نفرت رحمان اور دو آوازاں تو اللہ رب العزت نو نفرت میرا رحمان لعنت کر دے توجہ کرنا ذرا غور کر دے جانا آؤ نا ذرا تانوں اگے لے چلیے ایک اور حدیث سننا ذرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا میری امت دے اندر کچھ آن والی امت دے اندر کچھ لوگ ایسے بھی آ جان گے وہ ایسے ایسے جناب والا بے حیا ہونگے ایسے ایسے جناب اپنے دل نو آوارہ کرنے والے زبان نو آوارہ کرنے والے اپنے دماغ نو آوارہ کرنے والے ہونگے حضور فرماندے نے جڑے اے جناب شراب نو موسیقی نو گانے بجانے نو حرام ہی نہیں سمجھن گے اے حلال سمجھن گے اے جناب والا اے آکھن گے کہ میں حرام ہے دلیلاں دین گے مثالاں دین گے حالانکہ نبی پاک نے نفرت کی ہے حالانکہ میرے صدیق و عمر حضرت عثمان و علی اللہ دے فرشتے تے رحمان نے نفرت دا اظہار کیتا ہے توجہ کرنا اور حلال سمجھ کے جی قوال بلا لو میدی ہے تے قوالیاں والیاں بلا لو او لے کے آن تے ڈف شب بجان نالے گانا بجانا ہوئے اللہ گلا ہوئے جناب والا ایک پاسے عورتہ ایک پاسے مر ایک پیسہ بھی روڑ دینے بے پیسہ بھی سوٹ دینے بے آئے آئے تے رحمان دیاں نام فرمانیاں جل دیاں نے بیاں حضور فرمان دینے میری امت دے اندر ایسے لوگ آنگے اور جڑے نہ شراب نو حرام سمجھن گے نہ ریشم دے لباس نو حرام سمجھن گے نہ موسیقی تے گانا بجانا اور نہ زنا نو حرام سمجھن گے اور لاہوریو ویکھ لو اجو دور آ گیا ہے دعا کریا کرنا اللہ پاک سانو ایسیاں تمام لعنتاں تو تمام ایسے گناہاں تو محفوظ رکھے تمام ایسیاں اللہ رب العزت دیاں نام فرمانیاں تو بجا کے رکھے غور کر دے جانا ذرا تیار کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالی عنہ نے بیان کیتا ہے فرمان دینے حضور نے فرمایا میری امت دے اندر کچھ لوگ ایسے آ جان گے جڑے جناب والا شراب نو نام بدل کے بیچن گے نام بدل کے استعمال کرن گے نام بدل کے پین گے نام بدل کے انجے جام اے مشروب اے فلائے اے فلائے اے دے نام بدل کے جناب نو محفلاں دے اندر اڑایا جائے گا محفلاں دے اندر پیتا جائے گا حضور فرماتے ہیں میری امت دے اندر ایسے لوگ
لوگ بھی آ جان گے جڑے اپنی ہر محفل دے اندر گانے دا انتظام کرن گے، ہر محفل دے اندر موسیقی دا اہتمام کرن گے، ہر محفل دے اندر ایسی لعنت دا اہتمام کرن گے۔ فرمایا ہے محفلوں چ بیٹھے ہون گے انہاں تے جناب والا ہتھاں دے اندر جام شراب دے ہون گے، ادھر جناب گانا بجانا چلدا ہوئے گا، نچن والیاں نالے گاندیاں ہون گیاں، نالے نہ دے سراں تے جناب رقص کردیاں ہون گیاں۔ اور سنو ذرا فرمایا ایسے لوگ ایٹے بد بخت نے، ایسے بد نصیب نے، اللہ نو انہاں تو اینی نفرت ہے۔ حضور فرماتے نے اللہ پاک کیسے لوگاں دیاں شکلاں نو بدل کے رکھ دیندا ہے، ایسے لوگاں دیاں شکلاں نو تبدیل کر کے رکھ دیندا ہے۔ توجہ کرنا، حضور فرماتے نے شکلاں کیویں بدل دیاں نے؟ فرمایا اللہ پاک سور جیسی شکل بنا دیندا ہے میرا رحمان، ایسے بد بختاں دیاں شکلاں بندراں جیسیاں بنا۔ ابن ماجہ روایت توجہ کرنا حضرت ابو مالک نے بیان کی تھی، اللہ اللہ فرمایا اللہ پاک سور تے بندر جیسی اس بندے دی شکل بنا، او کہنا موسیقی روح دی گدا سننا انجام سو، پسند کرنا نا موسیقی نو پسند کرنا، ہلکا ہلکا گانا ہوئے، ہلکی ہلکی سور ہوئے، ہلکا ہلکا میوزک ہوئے تے جناب کھانا ہوئے۔ آج کل تے یار شرم دی گل ہے جے میرج حالے ہوتے شادی، میں تواڈے لاہور دی اندر سب تو زیادہ لاہوری ہوئے کم ویکھی ہے، توجہ کرنا گسا نہ کرے آنے پر گلاں سچیاں نے۔ ادھر جناب شادی دا فنکشن، اے ولیمہ ہے، اے نکاح ہے، اے تے جناب ساؤنڈ پیا چلدا ہے، اے تے ڈی جے پیا چلدا ہے، تے گانا بجانا پیا چلدا ہے، مہدی تے تاں نکاح تے تاں او لوکو ولیمہ تے تاں تے جناب میوزک تے موسیقی چل دی ہے بھئی۔ جے کسے شاپنگ مال تے لگے جاؤ یا کسے بنہن دی دکان تے لگے جاؤ، ہوتے جناب انہاں چھتاں چ سپیکر فٹ کیتے نے، ہوتے بھی ہلکا ہلکا میوزک تے موسیقی چل دی ہے بھئی۔ اور ظالموں رب تو ڈرو بدبختا، اور بندہ کہندا ہے نیند نہیں پیندی، بندہ کہندا ہے ایک ہی محفل بورڈ جی بنا لیں جے کو قرآن والے آ جائے حدیث والے آ جائے تے یار سجن شریک ہی نہیں رہن دیندا۔ ایک ہی محفل دا مزہ نہیں آنا، مہدی دا مزہ نہیں آنا، شادی دا مزہ نہیں آنا، جے جنابے والا ہے تے ڈی جے نہ چلے، جے تے نچن والے گانے تے یہ وہ فلاں سنگر نہ آوے، چاس نہیں آنا، بلاؤ نہ ناچ والے آنو، بلاؤ نہ گانے گانوا، اور بلا لینا ہے رحمان دیاں نا فرمانیاں کر لینا ہے، بد بخت بن جانا ہے، بد نصیب بن جانا ہے۔ میرے نبی نے فرمایا جڑے لوگ اس چیز نو پسند کر دینے، فرمایا اللہ پاک انہاں دیاں شکلاں بندر تے سور دی بنا دیندا ہے۔ اور ایتھے ہی بس نہیں، فرمایا قرب قیامت ایسی ایسیاں محفلاں ہون گیاں جتے ایویں دا سب میوزک موسیقی تے رقص تے نچن والیاں گان والیاں گان گیاں، اور لوگ ہیں بندے انجوائے کرن گے مرد۔ میرے آقا فرماندے نے ایسے لوگانو اللہ رب العزت دا قہر اترے گا دنیا دے اندر، ایسا قہر تے پکڑ آئے گی جتھے بیٹھے ہون گے اوتھے ہی زمین پھٹے گی، اللہ سارے انو دے اندر دنسا دین گے تے زمین بند کر دیتی جائے گی۔ اللہ رب العزت دی ایسی پکڑ، اور ڈریا کر خدا دی قسم مومن بندہ ایسی محفل دے اندر بیٹھا ہوئے جتے میوزک تے موسیقی چل دی ہوئے، او دا دل کالا پینا شروع ہو جاندہ ہے، انہوں غصہ ہونا شروع، اے مومن دی نشانی تے جڑا مسو کے انجوائے کرے یو اپنی فکر کر لے، اپنے ایمان دی فکر کر لے، اپنی دنیا تے آخرت دی فکر کر لے۔ اے تے دنیا دی اندر اے دن سایا جانا، نعوذ باللہ اللہ محفوظ رکھے، اے تے دنیا دی گل چہرے بدل جاندے، شکلاں بدل جاندیاں، اور آخرت دی گالوں بھی سن لو ذرا میں پھر دہرا دیاں۔ فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَٰئِكَ
لہم عذاب مہین۔ اور نہ مذاق اڑایا کر، رب دے قرآن دے مذاق نہ اڑایا کر، نہ پسند کریا کر موسیقی۔ اور دفع کر ایسے موبائل نو، دفع کر ایسے میموری کارڈ نو، دفع کر سٹ دے نالیاں دے اندر سٹنا ایسی چیز نو جتے میوزک بڑھا کے رکھے، موسیقی پن دے ایسے پی سی آر نو، توڑنا ایسی ایل سی ڈی نو جتے صرف میوزک تے موسیقی سننا ہے۔ تو بڑا ایسی محفل دا بائی کاٹ کرنا، ایسے برینڈ دا بائی کاٹ کر، ایسے فنکشن دا بائی کاٹ کر، ایسے رشتہ دار دا بائی کاٹ کر، جنہ جنابے والا ہر موقع تے موسیقی تے میوزک دا اہتمام کر کے رب دے کہر نو آوازاں دیندا ہے، رب دی پکڑ نو آوازاں دیندا ہے۔ توجہ کرنا ذرا، فرمایا اولئک لہم عذاب مہین وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آیاتنا وَلَّى مُسْتَكْبِرًا كَأَن لَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنَيْهِ وَقْرًا۔ اللہ کئی لوگ ایسے بھی تے ہوندے نے، انہاں دے سامنے قرآن دی گل کرو، لاہوریو تسی اور جوانو سنو ذرا غور نال سنو، انہاں دے سامنے کو ذکر کو قرآن کو حدیث کو درود دی گل کریے، آنا چھڈو یار اے مسیتاں چ ہوندا ہے، اے مولوی کردے نے، اے ساڈیاں محفلاں چ نہیں ہوندا، تکبر نال مذاق اڑاندے نے اور غرور نال ایسے لوکاں واسطے آواز آندی ہے۔ فرمایا فبشروا بعذاب علیم، فرمایا ایسے لوکاں نے بھی خوشخبری ہے بڑے دردناک عذاب دی، بڑے وڈے عذاب دی جڑا نام مکن والا۔ توجہ کرنا ذرا، غور کر دے جانا۔ آؤ تانوں تھوڑا جہا اگے لے چلا۔ ایک دن نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا بیٹھے نے، حضور نے ابن ماجہ دی دوسری روایت پڑھ لگا، حضور فرماندے نے او میرے صحابیوں، او میرے دیوانیوں تے پروانیوں تے نوکروں، فرمایا آن والے لوکاں دے اندر ایسے ایسے حالات بنن گے، کئیاں لوکاں دے چہرے بدل جان گے، کئیاں لوکاں دے چہرے سور دے بن جان گے، کئیاں لوکاں دے چہرے بندر دے بن جان گے۔ فرمایا اللہ پاک انہاں لوکاں تے پتھراں دی بارش برسائے گا، نعوذ باللہ۔ اللہ رب العزت انہاں دیاں شکلاں بگاڑ دے گا اور جناب والا وہ بارش منگن گے تے پتھراں دی بارش آئے گی۔ فرمایا نبی پاک کو صحابہ نے پوچھیا سونیا کدوں کو دور آئے گا، کیوں یہ معاملات بنن گے، آخر انہاں دا جرم کی ہوئے گا، آخر انہاں لوکاں دا قصور کی ہوئے گا۔ تے میرے آقا فرماندے نے، فرمایا انہاں دا قصور ہے ہوئے گا، انہاں دا جرم ہے ہوئے گا، وہ اپنے ہر تھاں تے موسیقی چلان گے، اپنے او پسند کرن گے گانا بجانا، او پسند کرن گے رقص تے ناچ نو پسند کرن گے، او پسند کرن گے شراب تے نوشیاں نو، نہیں تمیز کرن گے حلال تے حرام دی۔ میرا رحمان کدے انہاں تے جذاب اتارے گا کہ انہاں تے پتھراں دی بارش نو برسائے گا، نعوذ باللہ۔ کدے اللہ انج پکڑ لے آئے گا اور دیکھیا نہیں جے اور لوگوں سلاب آیا، کئی دفعہ انج دے معاملات دیکھنوں ملتے ہیں۔ اور جنہ ہوٹلاں دے اندر زنان چلدا سی، جنہ ہوٹلاں دے اندر کمرے دتے جاندے سن جتے موسیقی دا راج سی، جتے موسیقی تے میوزک دا راج لوگ انجوائے کردے سن، اوتے بڑی بڑی رحمان دی نام فرمانی ہوندی سی۔ اور رحمان جے رسی دراز کر دے تے اپنے آپ نو پھنے خانہ سمجھیا کر کہ میں گناہ بھی کری جانا، سب کچھ لپی جاندہ ہے، میں گناہ بھی کری جانا تے میں نو کو فرق بھی نہیں پھندا، میں رب دی نا فرمانی بھی کری جانا، میں سفر دے اندر تے تاں کرنا جے موسیقی، میں گھر دے اندر تے تاں موسیقی، میں محفل دے اندر تے تاں موسیقی، میں کمرے دے اندر تے تاں موسیقی، میں کاروبار تے تاں موسیقی، میرا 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 کی جاندہ میں تے انجوائے کر رہا، زندگی جوانی تے اپنا وقت مستی نہ گزارنا پیا۔ اور جے رحمان رسی دراز کرتے وے تے ہمیں بھول نہ جایا کر کے عرشاں دا خالق ویندے پیا۔
ایویں بھول نہ جایا کر کہ میرا رحمان ویندا ہے پیا اودی پکڑ تو بچیا کر ویکھیا دینا او جناب والا سوات علاقے دے اندر او کنے ایسے خوبصورت تے مہنگے تو مہنگے ہوٹل سن ویندے ہاں آنن فانن میرے رحمان نے زمین بوز کر چھڑے نے پانی بہا کے لے گیا کسے کدی تصور ہی نہیں سی کیتا کہ اتنی بڑیاں بڑیاں عمارتاں بھی گر سکدیاں نے پر جان ہے او رحمان او دی پکڑ چوانا بڑی سخت ہے جدوں او دی پکڑ ہوندی ہے تے بڑے بڑے پہلوان بھی غرق ہو جاندے نے جدوں او دی پکڑ ہوندی ہے تے بڑے بڑے نمرود بھی رڑ جاندے نے جدوں او دی پکڑ ہوندی ہے تے بڑے بڑے فرعون بھی ختم ہو جاندے نے جدوں او دی پکڑ ہوندی ہے تے بڑیاں بڑیاں عمارتاں بڑے بڑے محل بڑے بڑے قلعے اور سونے انہاں دا نام و نشان مٹ جاندا ہے اور صرف قلعے نہیں اور بستیاں مضبوط تو مضبوط ہون میرا رحمان انہاں دے نام نشان مٹا چھڑدا ہے ایسے عمل ایسے گناہ نے بچ نہ جوانا اور بچا اپنے کان نو بچا اپنے دل نو بچا اپنے دماغ نو بچانا اپنے ایمان نو بچانا اپنے وقت نو بچانا اپنے سونے رستے نو ایسے گناہاں تو بچایا کر موسیقی تو بچایا کر میوزک تو سننا ذرا حبیب کبریات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ میوزک تے موسیقی نو پسند کردا ہے فرمایا سندا ہے اے جناب کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت دی عدالت دے اندر پہلا تینو جہنم چ سٹیا جائے گا حضور فرماندے نے اللہ پاک دے فرشتے اس بندے دے کنا دے اندر سیسا پگھلا کے دے کنا دے اندر ڈالیا جائے گا ایدہ دماغ انج کھولے گا جوے پٹی دے ہنڈیا کھول دیئے ایدہ دماغ انج ابالے کھائے گا اتنا پگھلا کے دے گرم دہکتا ہویا سیسا دے کنا دے اندر بادیتا جائے گا ادھوں پھر آواز آن گیا پسند کردہ سے بڑے فقر نہ لاندہ سے ہم تو میوزک پہ انجوائے کرتے ہیں ہم تو موسیقی پہ انجوائے کرتے ہیں ہم تو رقص پہ انجوائے کرتے ہیں ہم تو شراب پہ انجوائے کرتے ہیں ہم تو زنا پہ انجوائے کرتے ہیں ہمیں تو نیند نہیں آتی ہماری تو محفل بور جاتی موسیقی کے بغیر ہمارا تو سفر بور گزرتا ہے موسیقی کے بغیر ہمارا تو فنکشن بور گزرتا ہے موسیقی کے بغیر ہماری تو دکان میں گاہک ہی نہیں آتا موسیقی کے بغیر ہمارے حال میں برات نہیں آتی موسیقی کے بغیر اور ساڑی برات پھاپتی نہیں جیسی ٹول تماکا نہ لے جائیے جنہ بغیر تا دے کنجرانو نہ لے جائیے اپنی ساڑیاں تے جنہ میل نہیں پھاپ دے ازی جناب والا جلدنگ موسیقی تے ادھر ادھر دے معاملات نہ سجا لویے اور یاد رکھو دو یاد آئے گا کاش میں اپنے اپنوں بٹا لیندہ کاش میں موسیقی تے میوزک تو بٹا لیندہ دکھ دی کال لے وے جے موبائل دی ٹیون لانا ہے وہ دیتے موسیقی لانا ہے جے کسے نو فون کریے اگلے کال ٹیون لائیے تے وہ بھی موسیقی والی گانا بجانا لگایا ہر جگہ تے میوزک ہر تھان تے موسیقی تے نوجوان تیار ہو گئی ہے اے بہو شو بن گیا ہے کپڑے شپڑے پا لینے ہن جناب والا گٹی تے بہ گیا ہے ہن جی اپنے یار نو کہندا ہے بنانا میری ٹک ٹاک لانا تے گانا فلان دا لا دے او مر گیا کہ گلوکار غرق ہو گیا ہے تباہ ہو گیا ہے او ہندوستان دا اور بھی بڑے نے غرق ہو جان گے انجام پورے یاد رکھنا اے آندا بناؤ دی آواز تے میری ٹک ٹاک بنانا ذرا میں سٹیل مارا میں پھر او کملے ویکھی او کتے انج کر دیا موت دا پیغام نہ آ جائے رحمان دی طرفوں صدا نہ آ جائے میرے رحمان دی طرفوں بلاوا نہ آ جائے سیسا پگھلا کے ڈالیا جاندا ہے غور کرنا ذرا تو تھوڑا جا کے لے چلا اوے موت تے آنی ہے لاہوریو اوے مرتے جا
جانا ہی سب نے ٹر جانا ہی رب کولوں دعا کریا کر محدثین نے فرمایا کہ جڑا بندہ زندگی دے اندر موسیقی تے میوزک گانا بجانا تے ایسے تمام گندیاں چیزاں نو پسند کردا ہے فرمایا او موت دے وقت بھی زبان تے گانا لے کے جاندا ہے موت دے وقت بھی زبان تے ایسے جناب والا موسیقیاں تے میوزک لے کے جاندا ہے گانا گاندا ہوندا ہے تے دنیا تو ٹر جاندا ہے فرمایا او دا خاتمہ بھی ایویں دا ہوندا ہے ایمان تے نہیں ہوندا قرآن تے نہیں ہوندا اسلام تے نہیں ہوندا حدیث تے نہیں ہوندا توحید تے نہیں ہوندا سنت تے نہیں ہوندا او بندہ پلیت ہو کے مردا ہے او بندہ نوست والا ہو کے مردا ہے او بندہ نپاک ہو کے مردا ہے جڑا نپاک موسیقی اور جناب والا ان دے گندے گندے کماں نو پسند کردا ہے ہن میں تانوں گل دس جاواں حضرت امام ابن قیم الجوزی رحمہ اللہ انہاں اپنی کتاب دے اندر ایک واقعہ لکھیا فرماندے نے ساڈے دور دے اندر ایک نوجوان سی جوانی دے اندر سی تے ہر ٹائم اپنی زبان تے کچھ گنگناتا رہندا سی ہر ٹائم گنگناتا رہندا سی اللہ اللہ ادھر جناب ایک دن ہو بھی آیا اینو بیماری نے آ کے پکڑ لیا میں تے آنا غورے رب دی پکڑ آ گئی ہوئے گی او دی پکڑ تو دعا کریا کر اللہ اسی بڑے گناہگاراں خطاکار اپنی پکڑ تو بچا کے رکھی اے جوان جیڑا ہے اے گنگناتا رہندا تے بیماری نے پکڑ لیا طبیباں کو لے جایا گیا ہے علاج ہوندے رہے آخر ایک دن ہوئی آیا طبیباں نے آکھیا اینو لے جاؤ ایدی بیماری نہیں مک سکتی ایدی بیماری لا علاج اینو ٹھیک نہیں ہو سکتا اے جناب والا ایک دن ایک طبیب دے کولے تے گنگناتا پیا بیمار بھی ہو گیا بیمار ہو گیا پھر بھی کچھ گنگناتا پیا ایک گل اور سنیا جے اے جناب والا لوگ سمجھتے سن اے حافظ قرآن بھی ہے انہیں قرآن بھی پڑھیا ہویا ہے انہیں قرآن بھی یاد کیتا ہے ایک جناب والا طبیب نے پوچھیا اس آگیا کی ہر ویلے زبان تے گنگناتا رہنا ہے جدوں ویکھیے کچھ نہ کچھ پڑھدا ہوندا ہے اے کہن لگا مینوں سکون ہی تاں ہوندا ہے میں ہر ٹائم گانا گاندا رہنا وا ہر ٹائم گانے گاندا عشقیہ مشوقیے اور جناب والا دیگر غزلاں تے فلاں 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 کی گند گھلیا پیا اے میں گاندا رہنا وا اللہ اللہ کہن لگا سکون ہی تاں ہوندا ہے چین ہی تاں ہوندا ہے او کہن لگا تو تے حافظ قرآن میں تے سنے ہیں تو حفظ بھی کیتا ہے قرآن بھی یاد کیتا ہے تے تم کی پڑھدا رہنا ہے اے بد بخت کہن لگا آندا ہے قرآن پڑھیا ٹھٹ نہیں آندا گانے گایا بڑا مزہ آندا ہے جدو بندے دے مقدر مارے جان جدو بندے دے نصیبے سو جان جدو رب دی پکڑ آ جائے پھر جو دی الفاظ منہ چوں نکل دے نے امام ابن قیم نے لکھے ہے فرمان دے نے ایک وقت ہو بھی آیا ہے ایک دن گنگناتا ہے پیا تے بڑی مستی چ گنگناتا ہے پیا لوگ ویندے نے پے تے اچانک رحمان دی طرفوں پکڑ آئیے تے اے دے تے موت دا پیغام آ گیا اے دنیا تو رخصت ہو گیا فوت ہو گیا تے جڑے میرے دنیا تو گیا ہے نا زبان تے گانا ہے زبان تے گاندہ پیا ایک گانے گاندہ پیا تے بڑے مزے لے لے کے ادھروں موت آ گئی ہے امام صاحب فرماتے نے میں کی لکھائے دے بارے جڑا گانا گاندہ دنیا تو ٹر گیا ساری زندگی بھی گانا پسند کرتا رہا ساری زندگی بھی گانے گاندہ رہا تے آخر تے بھی دنیا تو گیا ہے تے گانے گاندہ ہی دنیا تو ٹر گیا ہے یاد رکھنا حضور دی حدیث دے مطابق اور قیامت نو اٹھایا جائے گا
تے زبان تے گانا ہوئے گا، ایک گانا گاندہ گاندہ رب دی عدالت پیش ہو جائے گا۔ دسنا او تے کیے دے نال حالات بنن گے، اللہ محفوظ رکھے، اللہ اللہ۔ اور اتے تے جناب والا ایسے ایسے واقعات تواڈی نظر چو گزرے ہون گے، تواڈے کناں نے سنے ہون گے۔ اسلام آباد دا علاقہ، لاہور تے اسلام آباد، یہ دو شہر ایسے نے جتے انج دا کنجر خانہ سب نالوں زیادہ کیتا جاندا ہے، کلب سب نالوں زیادہ، تھیٹر سب نالوں زیادہ، سینمے سب نالوں زیادہ، بڑے بڑے جناب والا لگژری سینمے اور بڑے بڑے جناب مہنگے تو مہنگے کلب نے جنہ دے اندر ناچ بھی ہوندا ہے، جنہ دے اندر لڑکیاں گانا بھی گاندیاں نے۔ اور ہن تے نعوذ باللہ یونیورسٹیاں دے اندر جناب ٹیچر صاحب، اے استاد صاحب بیٹھے نے، سارا حال بھرے ہے تے جوان لڑکیاں نچ دیاں نے پیاں، اسٹیج لگی ہے اے نچ دیاں نے پیاں، میوزک چلدا ہے پیا۔ اور ویکھیا کرو میں پیغام دیاں سکولاں والے کالجاں والیاں نو، یونیورسٹی والیاں نو، سادے جے لفظ پنجابی چ پیغام دے رہے ہیں، توجہ کرنا۔ ویکھیا جے اے ساڈی قوم دا اساسہ ہے، اے میرے پاکستان دا مستقبل ہے، ایویں نو بگاڑو نہ، ایویں دا بیڑا غرق نہ کرو، ایویں نہ دے دلاں دے اندر موسیقی تے ناچ گانا تے دیگر بے حیائیاں دے شوق پیدا نہ کرو۔ او بچاؤ اپنیاں نسلاں نو مسلمانوں۔ سکولاں دے اندر میں ویکھیا خود اپنی آنکھاں نال ویکھیا نکیاں نکیاں بچیاں تے بچیاں نو اکٹھے انہاں دی جوڑی بنا کے اسٹیج تے نچایا جاندا ہے، گانے تے رقص کرایا جاندا ہے۔ اور دسنا جڑا بچہ بچپن دے اندر سکول دے اندر جدا ناچ ویکھے گا، اپنے استاد کولوں ناچ سیکھے گا، اپنے ٹیچر کولوں میوزک سننا سیکھے گا، دسنا بڑا ہو کے مسلمان بنے گا یا کنجراں دے رستے تے چلے گا یا سنگراں دے رستے تے چلے گا یا ناچ کرن والے دے۔ اوے تے سکولاں دے اندر دینی تعلیم دوسری تعلیم دلان واسطے بھیجیا جاندا ہے، پر تے ماحول ہی بدلے ہے۔ ایتھے جناب سٹینڈرڈ اونچا تا ہوندا ہے جے اے دی گندی محفل لگائی جائے، ایتھے سٹیٹس تا بندا ہے، ایتھے پرسنالٹی تا بندی ہے۔ اس کالج دی جناب والا اس یونیورسٹی تے سکول دا نام ہی تا بندا ہے جدوں ایسیاں محفلاں نوں لگایا جاندا ہے، ایسے کنجر خانے دا انتظام کیتا جاندا ہے۔ اور اوتے جناب بے حیائی فل عام ہوندی ہے۔ اور ویکھی اوئے سکول دے مالکا اور کالج دے پروفیسراں اور ٹیچراں استاداں ویکھی کتے رحمان دی پکڑ نہ جائے، ایسیاں ہی محفلاں نے جنہاں تے پتھراں دی بارش دی وعید سنائی نبی پاک نے، ایسیاں ہی محفلاں نے جنہاں دے بارے فرمایا زمین پھٹے گی اور جناب والا دے اندر تن ساتھ دیتے جان گے لو۔ اور بچا اپنے آپنوں ایسی لعنت تو، بچا اپنے آپنوں ایسی جناب والا موسیقی تے میوزک تے نپاکی تو، اللہ رب العزت دی نام فرمانی تو، اور بچانا اپنے آپنوں ایسے نفاق تو بچایا کر۔ اور جناب والا اپنی زبان تے رب دا قرآن رکھیا کر، اپنے سفر چیوں میں حضر چیوں میں کاروں میں کاروبار چیوں میں یارہ چیوں میں۔ اور سونیا کوئی تیری محفل کوئی تیرا ایسا وقت نہیں گزرنا چاہیے جتے درود نہ پڑھے، جتے قرآن دی کوئی ایک دی آیت نہ پڑھے، جتے حضور دی ثنا خوانی نہ کرے۔ توجہ کرنا، پھر میں محبت نہ چند جملے پڑھا تے گل مقاواں، غور کرنا ذرا۔ ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، اگر طیبہ کو جاؤ گے تو آنا بھول جاؤ گے، ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، نہ اتراؤ زیادہ چاند تارو اپنی رنگت پر، نہ اتراؤ زیادہ چاند تارو
اپنی رنگت پر میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اور پیغام گانے گانے والے پسند کرنے والے جڑے موسیقی نو روح دی غذا کہندے میوزک دے دیگر محفلاں دا بندوبست کر دیتے میں جو کرنا ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اگر طیبہ کو جاؤ گے تو آنا بھول جاؤ گے اگر تم غور سے سن لو اگر تم غور سے سن لو میرے نبی کی نعت سن لو گے اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے میرا دعویٰ ہے تم میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اگر طیبہ کو جاؤ گے تو آنا بھول جاؤ گے ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اللہ کو دعا ہے اللہ سانو قرآن حدیث سنت توحید دی محبت نصیب